آواز بہت زیادہ آ رہی تہاڈی۔ ہاں جی، ہیلو۔ نینا شنینا آ گئیاں نیں یوٹیوب تے۔ ہاں جی، فٹافٹ پہنچ جاؤ۔ میں ساریاں نوں اوتھے چتاونی دے آئی آں کہ میں آ رہی آں تے آ جاؤ۔ اس توں پہلاں کہ ایدھر وی رش پے جاوے، فیر تسیں کہو میری گل دا جواب نہیں دتا، میری گل دا جواب نہیں دتا۔ اس کر کے چھیتی چھیتی آ جاؤ۔ ہاں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ فٹافٹ۔ مینوں تھوڑا جیہا اک ضروری کم کر لین دیو۔ ہاں، تھوڑا جیہڑا ضروری کم ہوندا، اوہ ایکچوئلی بہت زیادہ ضروری کم ہوندا۔ ہاں جی، کون کون آ گیا؟ اوہو، علی اسد آ گئے نیں۔ ہیلو کر دے۔ ہیلو علی اسد، کداں؟ تے دانش علی آ گیا۔ دانش علی، ویری گڈ۔ ہاں، کل نہیں دوایا، آہ بڑی ماڑی گل کیتی۔ ہاں، کل مینوں لگا کہ خرے میں کی، اوہ نونا وی آ گئے نیں، نوین نونا، ہائے آ گیا، ویری گڈ۔ ایہہ سپرٹ ہوندی اے، پتا لگدا، مینوں خوشی ہوندی کہ لو بھئی آ گئے سارے، ایداں ودھیا لگدا۔ کل میں آئی یار، میرا خیال نہیں کل سی، مطلب 10-15 لوک سی نال میرے، لیکن آہ وا کہ اوسے ویلے نہیں آندا کوئی وی۔ اوہ سارے سوچی پے گئے، یار یوٹیوب تے پیدل جانا اے کہ کوئی گڈی گڈی کرا لئیے یا کسے کول لفٹ لے کے چلے جائیے۔ سارے پرابلم چ آ گئے۔ اوہناں نوں ایداں لگا، سوچی پے گئے، ہن کی کریے، کداں جانا اے؟ تے ایداں ای جانا ہوندا، بس ایدھروں بٹن ای نپنا ہوندا۔ کرن دیپ سنگھ آ گئے نیں، کہندے نیں ہیلو جی۔ ہیلو کرن دیپ سنگھ، کداں او تسیں؟ کی ہو رہیا؟ تے چنگی گل اے نا، اج سارے نویں نویں لوک آ رہے، تے پرانے والیو تسیں وی ٹائمو ٹائم آ جاؤ۔ اچھا، پرانے والے دا مینوں چاہیدا سی، میں اوہناں the number لے لیندی تاکہ جدوں میں آنا سی، میں اوہناں نوں کہیا وی۔ آہ ہنی ہنی مینوں دیپ جوت دسیا کہ گھنٹی وی وجانی ہوندی آ، سبسکرائب تے کرنا ای کرنا، گھنٹی وی وجانی نال۔ عثمان علی منہاس آ گئے نیں، کہندے نیں السلام علیکم۔ وعلیکم السلام منہاس، کداں؟ تے کرن دیپ سنگھ کہندے نیں فری آ۔ آہو تے فری آ، اوہ سمجھدے آ پیسے لگدے آ، آہ فری آ۔ تے دانش علی کہندے نیں کی حال چال اے جناب؟ حال وی ودھیا تے چال وی ودھیا۔ ہاں، بس چلدا پیا۔ آفسوں آ جاؤ، فیر وی پرابلم آ، پچھے ای آفس دا، اوہ باس دا آئی جاندے آ فون۔ خیر جی، چھڈو، دیکھ لینے کی کرنا۔ آہ پروگرام مکاؤں گی، فیر ای دیکھوں ہن میں تے کی ہون ڈیا ایتھے۔ تے عثمان علی منہاس کہندے نیں، کی حال اے تہاڈے؟ حال ٹھیک آ۔ فہد کھوکھر کہندے نیں، السلام علیکم جی سوہنیو، من موہنیو۔ او سب توں سوہنیا، ہائے وے من موہنیا، میں تیری ہو گئی، پیار وچ کھو گئی، وے سب توں سوہنیا، ہائے وے من موہنیا۔ اچھا، راجہ صابر کہندے نیں، ہیلو، I am سلطانی۔ اچھا، توں سلطانی ایں، اوکے اوکے، اوہ جیہڑا اودھر سلطانی بن کے آیا سی، اوکے، گڈ ہو گیا۔ دانش علی کہندے نیں، سال تے ہو گیا اے، فیر وی نویں آنا، ہیں؟ نویں آنا مطلب؟ تے کرن دیپ سنگھ کہندے نیں، میں تاں ویٹ کر رہا you the. Very good کرن دیپ، آہ گل چنگی، میرا ویٹ کریا کرو، ویٹ کرنا چنگا ہوندا۔ جس یان ہسی جاندے نیں کہ خرے کوپلا چھپاپی کو کری جاندے نیں ایداں دا کر کے، خرے کیہڑی کیہڑی شکلاں بنا تیاں۔ فہد کھوکھر کہندے نیں، نینا جی، آپ کے لیے ایک شعر عرض کیا ہے۔ لے بھئی فہد کھوکھر آ گیا، آندیاں نال شعر سٹن لگا، اللہ خیر کرے تیرے نال۔ سٹ، سٹ، سٹ۔ ہاں، تے ایہہ کون نیں؟ رمن دیپ آ، رمن دیپ، ہاں، کہندے نیں، سانگ نہیں یار، ہجے 900 ویور نوں جان دے۔ 900 ویور ہو جان دے۔ 900 ویور خرے کدوں ہونے آ؟ ہاں، ایہدے تے یوٹیوب تے کداں ہون گے 900 ویور؟ مینوں سمجھ نہیں آندی۔ کرن دیپ سنگھ کہندے نیں، ہاں جی، کیوں نہیں، ویٹ ای کر رہیا سی۔ Okay, that's good. ودھیا گل، مینوں بڑی خوشی ہوندی جدوں کوئی کہندا، اسیں تے ویٹ کر رہے سی تہاڈا، تسیں ہلے ایڈی لیٹ آئے او۔ ہاں، فیر بڑا ودھیا لگدا۔ تے ایہہ کون اے؟ عثمان منہاس کہندے نیں جی، نام ہزاروی دا سانگ سنا کل۔ اچھا، یہ الگ بات ہے کہ پیروں سے لہو رستا ہے، ہیں؟ پیروں سے لہو رستا ہے تو، بلاتا تو سہی دوڑ کے آتے ہم۔ اوئے ہائے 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 ہائے، کی شعر کہہ دتا اے، اخیر ای ہو گئی اے۔ ہائے ہائے۔ کرن دیپ کہندے نیں، اوہ فیر نویں تازی کوئی، نویں تازی سنانی آں ہنی، میری مسمی دا اک ٹوٹا رہ گیا، اوہ مینوں کھا لین دیو، کیونکہ گلا بہت سک جاندا، بڑی بڑی اندر اندر نا پیاس جگ جاندی اے۔ تے ایہہ کون نیں؟ اچھا، فیر ہور شعر، راجہ صابر نے وی شعر لکھ دتا۔ تہاڈی مہربانی، شعر تے شعر نہ سٹنا، قسمے، مطلب شعر دے اتے شعر آ گیا۔ خوبصورتی تاں چہرے میں، دالیاں میں نظر جیسے، یار انگلش چ لکھ دیو، میں پڑھ لاں گی۔ انگلش چ لکھ دیو، ایتھے عجیب اردو لکھی ہوئی آ، کجھ سمجھ نہیں آ رہیا۔ ہاں، جسے چاہے حسین کر دے، خوبصورتی تو چہرے میں۔ اچھا، خوبصورتی تو چہرے میں نہیں، نظر میں ہوتی ہے، جسے چاہے حسین کر دے۔ تینوں اللہ پچھے، تینوں ایڈا اوکھا لکھن دی کیہڑی لوڑ سی؟ عثمان منہاس کہندے نیں، میرا یار پنڈی دا سانگ سنو۔ ہاں، آ نہیں سنیا میں، سوری، آ نہیں میں سنیا۔ تے سناں گی، سناں گی فیر کدی۔ تے نینا ڈیئر، ہاں، سلام نینا ڈیئر۔ گل جی آ گیا، جس گل، مل گیا تینوں ٹائم۔ عثمان علی منہاس کہندے نیں، اچھا، ڈیلیٹ کر دتا لکھ کے میسج، پڑھ لیا میں۔ دانش علی کہندے نیں، اتنی پلا ساقی کہ ڈوب جائے میخانہ، پتہ نہیں کتھے، بیڑے شراب میں کتنی فقیر کی۔ اس گل تے میرا دل کردا اے کہ مسمی میں کھاواں نہ، رکھ کے تیرے ول ای سٹ دیاں، توں کھا لے۔ تیرا جیہڑا دماغ خشک ہویا پیا، اوہ تر ہو جاوے، میری خیر آ۔ کرن دیپ کہندے نیں، کھا لا، کھا لا، کھا رہی سی توں۔ ہاں، کھا رہی سی۔ تے نال ای ٹائم ہو گیا۔ عثمان علی منہاس کہندے نیں جی، خوبصورتی نہ تیرا چہرہ تے، ہاں، خوبصورتی نہ تیرا چہرہ تے، ہن میں اپنے خط وچ مسمی دا بیگ لگوا دینا اے۔ خط وچ؟ کھیت وچ۔ ہن میں اپنے کھیت وچ مسمی دا بیگ لگوا دینا۔ تہاڈی مہربانی، تسی پنجابی نہ لکھیا کرو، تسی اردو لکھ دیا کرو، مینوں پنجابی چ جواب دے لین دیا کرو۔ ہاں، میری پنجابی بولن چ بالکل سپیڈ آ، پڑھن چ تھوڑی جیہی اوکھی آ۔ ہاں، تے اچھا، دانش علی کہندے نیں، سیٹرڈے دیو مسمی، سانوں وی دیو مسمی۔ دینی آں میں تینوں۔ شندا سنگھ کہندے نیں، ہیلو جی، ہیلو شندا، ویلکم۔ تے عثمان علی منہاس کہندے نیں، نہیں، اج ہی سناؤ سانگ۔ اوہ میں لونگلا چ یاد کیتا۔ ہن میں اپنے، اچھا، کھیت چ لوا لو، ٹھیک ہو گیا۔ تے فہد کھوکھر کہندے نیں، میرے کمنٹس ڈیلیٹ ہو رہے کیوں؟ کیوں، تیرے کمنٹس کیوں ڈیلیٹ ہون ڈئے؟ میں تینوں ڈیلیٹ نہیں کیتا، قسمے۔ ہاں، ایہہ والا کمنٹ تے آ رہیا، فیر باقی کیوں ڈیلیٹ ہون ڈئے آ؟ کون کردا پیا ڈیلیٹ؟ کون ہے یہاں پہ؟ تمہارے اور میرے علاوہ کون ہے یہاں پہ؟ ہاں، ایہہ کون اے؟ گل جی کہندے نیں، ہور دس، جلندھر، امرتسر، لاہور ٹھیک۔ جے دل، تینوں اللہ پچھے، توں بہت کمینہ ہیگا۔ ہاں، کتھوں کتھوں گل کڈھ کے کردا اتوں۔ ہاں جی، جلندھر، امرتسر تے لاہور۔ کمال پور دا کوئی نہیں پچھدا۔ کمال پور ٹھیک آ۔ اچھا، فہد کھوکھر کہندے نیں، میرے کمنٹ ڈیلیٹ ہو رہے۔ اچھا، اچھا، اچھا۔ راجہ صابر کہندے نیں جی، خوبصورتی نہ چہرے میں نہ لباس میں، نظر جسے چاہے خوبصورت بنا دے۔ ہاں، اوکے، this is good. آ ودھیا۔ ملک اظہر کہندے نیں، سلام نینا۔ وعلیکم السلام جی۔ اچھا جی، راجہ صابر کہندے نیں خوبصورتی، اوکے، راجہ ہو گیا۔ تے کرن دیپ سنگھ کہندے نیں، ہیلو جی، گانا سنا دیو۔ گانا سنانی آں، صبر کر لو، تہاڈے گلاں دا جواب تے پہلے دے لواں، فیر سنانی گانا۔ فہد کھوکھر کہندے نیں، تیری خوبصورتی کو میرے الفاظ چھو نہیں سکتے۔ آئے ہائے۔ آ شعر سنایا کہ مینوں گل کیتی؟ جے مینوں کیتی اے تے it's too much حسین گل، تے جے شعر سنایا تے بس ٹھیک آ، ٹھیک آ، ہاں، it's not to good. تے کی ہو گیا؟ رمن دیپ، ثاقب مس اے۔ ہاں، ثاقب مٹیال مس اے۔ ثاقب مٹیال کل وی نہیں آیا۔ ثاقب مٹیال نوں وی آہی لگا ہونا کہ یوٹیوب تے آن لئی ویزا لوانا پیندا اے یا یوٹیوب تے آن لئی ٹکٹ لینی پیندی اے، کرایہ خرچنا پیندا اے۔ ہاں، اوہ میٹرو دے کارڈ چ بیلنس نہ کران چلا گیا ہووے کہ میں یوٹیوب تے جانا۔ ہے نا؟ دانش علی کہندے نیں، نینا جی کہاں ہیں آج کل؟ دانش علی بس بہت بزی آ۔ جاب کر کے نا بندہ پھس جاندا چاروں پاسیوں۔ سویرے ٹائم نال اٹھنا پیندا اے، ناشتہ نوشتہ کر کے ٹائم نال لپڑنا پیندا، ٹھیک آ جی۔ تے فیر شام نوں باس دی مرضی نال واپس آنا پیندا اے کہ جی اوتھے کم آ تے ودھ گیا تے رک جاؤ تے یہ تے وہ، ٹھیک آ۔ اج ساڈا اک بندہ، مطلب فیلڈ دا جیہڑا بندہ سی، اوہ لیٹ ہو گیا، اوہ باہر سی، تاں باس نوں وی کم پے گیا تے اوہ دوسرے والے وی، اوہ مطلب سارے چلے گئے۔ باس جاندا جاندا بول گیا وی جدوں تک اوہ بندہ نہ آئے تے تساں جانا نہیں آ، اوہ آئے گا، اوہنوں آ میسج دینا، کیونکہ اس بندے the phone بند ہو گیا سی۔ دیکھو ذرا، ہن میسج دین واسطے مینوں اوتھے رکنا پیا 1.5 گھنٹہ، پورا ویسٹ ہو گیا میرا۔ اچھا جی، فہد کھوکھر کہندے نیں، تہانوں ہی کیہا اے۔ آئے ہائے ہائے ہائے، thank you very much, thank you very much. تے ملک اظہر کہندے نیں، نینا جی، تسیں نائس او۔ Thank you ملک اظہر۔ ملک اظہر آ گئے جناب، تسیں وی ایتھے اپڑ گئے نیں، ہولی ہولی لوک اپڑدے پئے نیں۔ ہیں جی، تے فہد کھوکھر کہندے نیں، پورا شعر تے پڑھ لوو۔ پورا شعر توں کدوں لکھیا؟ راجہ صابر، راجہ صابر دا پورا آیا، تیرا پورا شعر نہیں آیا۔ ہاں، فہد کھوکھر، اوکے۔ دانش علی کہندے نیں، لاہور ہیں آپ کہ دبئی؟ دبئی آں۔ رمن دیپ کہندے نیں جی، عطائی کسے نے کال می نہیں لکھیا ہے۔ ایتھے کسے نے کال می نہیں لکھیا۔ آہو رمن دیپ، ایتھے ساریاں نوں پتہ کال نہیں ہو سکدی۔ مطلب پتہ نہیں اے، ہالی نویں آئے، ہالی تے اوہناں نوں آہ نہیں پتہ اپڑنا کیویں۔ جدوں رہ کے فری ہو جان گے، فیر لکھیا کرن گے ایداں دیاں گلاں۔ ہاں، تے شندا سنگھ کہندے نیں جی، بھائی صاحب کول ہی نیں۔ آہو جناب، اوہ لمے پئے ہوئے نیں۔ تے رمن دیپ کہندے نیں، سو کال می۔ اچھا اچھا، کسے نے نہیں لکھیا تے توں لکھ کے اپنی کمی پوری کر۔ توں، you are the one and only, you are the first person جیہڑا آہ مسٹیک ہن کردا پیا فیر توں۔ اچھا، تے کرن دیپ کہندے نیں، جاب توں کرنی پینی آ۔ ہاں، بیکاز مینوں ویہلے رہن دی عادت نہیں آ۔ تے جے دل کہندے نیں جی، تیرے چہرے سے نظر نہیں ہٹتی۔ جے دل کہندے نیں، I love you too, darling. Too ایداں کہندے آ جداں میں تے پہلے چھ واری کہہ چکی، اتوں ٹو ٹو لا کے تے اپنا پورا کر لیا کم۔ دانش علی کہندے نیں جی، واپس کدوں آنا اے؟ ہالے نہیں آنا، تے ہن میں نہیں آنا واپس۔ پچھلی وار وی میں ایہی کہندی سی، میں کہندی سی، ہن میں نہیں جانا پاکستان واپس، میں ایتھے ہی رہنا۔ فہد کھوکھر کہندے نیں جی، پورا شعر نہیں پڑھیا۔ فہد کھوکھر، پورا شعر آیا ہی نہیں۔ شندا سنگھ کہندے نیں، ہن دبئی آؤنا پینا جی۔ اچھا شندے، توں آ ہی جا دبئی، صحیح گل اے۔ آہو، کروز تے سیر کراں گے جا کے۔ تے جے دل کہندے نیں، ہور سنا کداں؟ بہت بزی جے دل، ہاں۔ تے ملک اظہر کہندے نیں جی، اپڑ گئے تہاڈے پچھے، اپڑ گئے تہاڈے پچھے۔ ہاں ملک اظہر، thank you very much. مطلب ودھیا لگدا کہ جدوں کوئی بندہ اس طرح تے کوئی پچھے آوے تے بہت بھیڑا لگدا۔ ہاں، ماں بھین دیاں گالاں کڈھنیاں پیندیاں اگلے دی، ماں بھین اک کرنی پیندی۔ ہاں، تیرے گھر ماں نہیں، تیرے گھر بھین نہیں۔ ہن تے لوکاں نے ہورا وی طریقہ کڈھ لیا۔ اگوں کہندے نیں، نہیں، اوہ گئیاں نیں، چھٹی تے گئیاں، مری پھرن گئیاں، تے تسیں آ جاؤ اونی دیر واسطے۔ ایداں دیاں گلاں کردے فیر۔ پر ایہہ وے کہ لوکی پچھے دا کپڑا چھڈن واسطے آ ہی جاندے ہوندے آ کدی کدی، کدی کدی وی نہیں آندے، موسٹلی آ جاندے آ۔ تے ودھیا گل ہوندی آ، گھر تحفظ نال چھڈ کے آنا چاہیدا۔ مینوں مسمی کھا لین دیو، فیر میں اوہ گانا یاد کیتا، سندلی سندلی نیناں وچ تیرا نام وے منڈیا، سندلی سندلی۔ اوہ مینوں پہلے لگدا سی کہندی آ سنگلی سنگلی، اوہ بعد چ پتہ لگا سندلی سندلی کہندی آ۔ اچھا، اوہ جدوں کہندی آ نا، اوہ پیراں والا جیہڑا کہندی آ، میں کہیا کھرے کہندی آ میرے سجے سجے پیر، اوہ کہندی میرے سُنے سُنے پیر۔ اوئے ہوئے۔ دانش علی کہندے نیں، ٹھیک ہے، میں جا رہا ہوں، آج بہت اپسیٹ ہیں۔ ہاں ہے، دانش علی، تینوں کی ہویا؟ مطلب میں تے اپسیٹ نہیں آں، توں دس تینوں کی ہویا؟ میں تے اپسیٹ کوئی نہیں آں، میں دسنی پئی آں اپنے آفس دی روٹین، ہاں، اپنی ڈیلی روٹین۔ لو جی، شان ولگو وی آ گئے نیں، کہندے نیں سلام شان، وعلیکم السلام اینڈ welcome. لو جی، سارے ویلکم کہہ دیا کرو، پتہ کی آ، ایتھوں تک اپڑن لئی لوکاں نوں بہت محنت کرنی پیندی اے۔ آہ لو مسمی کھا لین دیو پہلے، تسیں وی کھا لو۔ ہاں۔ محمد افضل وی آ گئے نیں۔ Keep it up. Fahad کھوکھر، تسیں اوہ گانا گایا سی اک واری، بڑا چنگا، کیہڑا بھلا؟ میں وی کوئی چنگا گانا گایا سی؟ سوچن والی گل اے۔ ملک اظہر کہندے نیں، نینا جی، آپ کدھر ہو؟ دبئی آں، گھر بیٹھی ہوئی آں۔ تے شندا سنگھ کہندے نیں، میں آ گیا، کسے نال پیار کردا، اوہ وی کردی۔ میں نا جی کسے نال پیار کردا، اوہ وی کردی۔ اچھا شندا، مینوں نا شندیا، تیرے کول آہی امید سی کہ توں کتے نہ کتے ضرور اڑیا ہونا۔ سچی قسم اے۔ ہاں، کیونکہ آہ جیہڑے ہوندے آ نا سنگھ، آہ کتے نہ کتے اڑے ضرور ہوندے آ۔ ہاں، لٹل بٹ he اڑدے آ، بہتے نہیں اڑدے۔ تے رمن دیپ کہندے نیں، سنگلی آلسو میری بیٹی ورڈنگ۔ اچھا، I always told her right meaning. اوہ نا، مطلب سندلی سندلی ٹھیک آ، لیکن سنگلی سنگلی لگدا، سنگلی سنگلی۔ تے خیر جی، ایہہ کون اے؟ فہد کھوکھر۔ چن دیا ٹوٹیا وے دلاں دیا کھوٹیا، چن دیا ٹوٹیا وے دلاں دیا کھوٹیا، سانوں وی توں چارنا ایں۔ ایداں ای اے نا؟ تے پر ساڈے پیار چ ذات دا رولا اے، ساڈے پیار چ ذات دا رولا اے۔ اچھا، اوئے ہوئے ہوئے۔ ایہہ اک بہت وڈا رولا اے، جیہدے توں باہر آنا بہت ای مشکل کم اے۔ جے دل کہندا، "Your cheeks are cute." تے باقی کی مال بلال گنجوں پایا؟ شندا سنگھ کہندے نیں، کی ہو سکدا؟ کچھ نئیں ہو سکدا شندا۔ رمندیپ کہندے نیں، "قمیض تیری کالی آن کوک سٹوڈیو تے سوہنے پھلاں والا جوس۔" جوس پی لین دو مینوں۔ It's good actually. Stay blessed. 1 minute واسطے سارے اپنیاں اکھاں بند کر لو، کیونکہ میں آہ جوس مس نئیں کر سکدی، صرف اس کر کے کہ میں آن لائن آں۔ آہ مس نئیں کر سکدی، مینوں پی لین دو۔ ہائے، سکون آیا۔ اچھا، پوری مسمی دا اینا سواد نئیں آیا جنا اک گھٹ جوس پین دا آیا۔ بہت مزیدار۔ ہائے۔ اوئے میرے خدا۔ فہد کھوکھر کہندے نیں، "شندا سنگھ نسا کے ویاہ کر لے ویر جی۔" آہو، شندا سنگھ نسا لے۔ پتا کی اے نسان دا، پتا کی، کڑی دی عزت خراب ہو جاندی اے نسان نال۔ منڈے تے نسا لیندے آ، کڑی وی نس پیندی اے، کڑی نوں کوئی ٹینشن نئیں، نس پیندی۔ اج کل دی کڑیاں نوں تے پہلے وی نئیں ٹینشن ہوندی سی، اج کل دی کڑیاں نوں بالکل ٹینشن مک گئی آ۔ اوہ کہندے آ وی کی ہویا، ماں پیو نے آپ ای راضی ہو جانا، تھوڑے دناں دی گل آ، غصہ غصہ کرن گے، فیر سیٹ ویٹ ہو جان گے۔ ایداں دیاں گلاں۔ محمد افضل کہندے نیں، "تسی ایتھے وی ہسدے او۔" تے ایتھے نئیں ہسنا؟ رمن دیپ کہندے نیں، دبئی وچ مسمی دا، اچھا، باغ لگ سکدا ہے کہ نئیں؟ نئیں۔ ریت چ مسمی جم پیندی آ؟ ریت چ مسمی اگدی آ؟ آہ دس، جے ریت چ اگدی آ تاں فیر لگ سکدا۔ ایتھے بڑا کھلا علاقہ پیا ہویا، مطلب سفاری جیہڑا اوہ سارے دا سارا لینو لین سکا پیا۔ مسمی لگ جوگی، اوہنوں پانی دین دا مسئلہ اے۔ ہاں، پانی خرید کے دینا پینا۔ فہد کھوکھر کہندے نیں جی، "کملیے پلیٹ نہ کھا جاویں۔" نئیں کھادی پلیٹ، بچ گئی پلیٹ۔ اوہ جے پلیٹ وی ہوندی نا مسمی دی، اوہ میں کھا جانی سی، لیکن اوہ نا، اوہ پتھر دی آ، ہاں، اس لئی نئیں کھادی گئی۔ ہائے۔ اچھا، وے توں لونگ تے میں لاچی، تیرے پچھے آں گواچی۔ ہیں؟ بھل گیا، بھل گیا۔ ایڈی مشکل قسمے میں یاد کیتا سی، پورا چنگی طرح یاد کیتا سی۔ میں کہیا یار، روز کہندے آ، مطلب کافی دن ہو گئے مینوں سارے ویورز کہندے آ، "لونگ لاچی والا گانا سنا۔" میں کہندی، "یار کیہڑا؟" اوہ فیر مینوں بیبو نے سنایا 2 دن پہلے۔ تاں میں کہیا چل، اج میں نا آفس چ سنیا بہہ کے تن کو واری، آخر تے چھٹی ہون توں پہلاں۔ تاں میں کہیا لو وی، آہ ضرور گانا۔ تے گل جی کہندے نیں جی، "تہاڈا نکاح ہویا یا ایکٹنگ ای آ ہن تک؟" جے دل، تینوں اللہ پچھے، مینوں تے کدی کدی لگدا توں میرے گھر یا میرے ہمسائے چ رہنا یا توں میرے گھر دا کوئی بندہ اے جیہڑا اٹھ کے ایداں دیاں گلاں کردا۔ اچھا، فہد کھوکھر کہندے نیں، "ریت وچ صرف عربی تے کھجور جمدیاں۔" اوئے ہوئے ہوئے۔ میرے سنے سنے پیر، توں تاں جاندا رہندا شہر۔ بھل گیا، ٹھہر جاؤ، آ جائے گا ہن یاد۔ مظفر حیات آ گئے نیں، کہندے نیں، "السلام علیکم۔" السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ مظفر حیات صاحب، تسی وی اپڑ گئے او؟ کاہدے تے آئے او؟ میٹرو تے آئے او کہ یوٹیوب تے آئے او؟ کئی لوک نا کارڈ ریچارج کران چلے گئے آ، کہندے کہ اسی یوٹیوب تے جانا اے۔ مظفر حیات، تسی کداں آئے او؟ مینوں آہ گل دسو، مطلب کمپلیکیشنز کی ہوندی آ؟ آہ فیس بک تے ضرور شیئر کرنا، کیونکہ کافی سارے جیہڑے فرینڈز آ اوہ ایتھے پہنچ نہیں پا رہے۔ مینوں نہیں سمجھ آندی راہ چ کیہڑا بندہ کھڑوتا جیہڑا اوہناں نوں کہندا ایدھر نوں جانا بھا جی، اودھر نوں نہیں جانا۔ ہیں جی؟ شندا کہندے نیں جی، بائی جی نس کے ویاہ تاں کرا لئیے، پر ضمیر نہیں مندا۔ ہائے، میری گل سن شندیا، جے ضمیر ہوندا تے توں محبتاں کیوں کردا؟ ضمیر تے آہ وی اجازت نہیں دیندا کسے غیر کڑی ول تسی ایویں تکو، ہیں، اور ایہدے تے پوریاں لوٹیاں پوٹیاں پاؤ، غلط گل آ۔ تے اودوں ماں پیو دی عزت ویکھنی چاہیدی نا، اوہ جیہڑی کسے دی دھی بھین آ، اوہدی عزت دا خیال رکھنا چاہیدا سی۔ ضمیر اودوں کتھے سی تیرا؟ بے ہوش ہویا سی تیرا ضمیر؟ ضمیر نہیں مندا۔ توں بہت ہوشیار اے شندیا، تیرا ناں ہی شندا ہوئے، اندروں توں بہت سیانا۔ شندا سنگھ کہندے نیں مندا، اچھا ٹھیک اے۔ محمد افضل کہندے نیں میں تے سائیکل تے آیا۔ اچھا ٹھیک اے۔ فہد کھوکھر کہندے نیں آ گیا کھوکھر، ہن لگاؤ رونق۔ ٹھیک اے، ٹھیک اے، آ گیا کھوکھر۔ ہاں کھوکھرا، ہور دس فیر کی حساب کتاب اے؟ کیہڑے کیہڑے شعر سٹی جانا کتھوں کتھوں پھڑ کے؟ رمن دیپ کہندے نیں جی، بے ہوش ضمیر۔ تے ہور کی، مطلب جدوں کسے دی دھی بھین تسی پھسان لگدے او، تہانوں پتہ نہیں چلدا وی تہاڈا ضمیر وی اندر، جدوں اوہنوں نسانا پؤ گا تے فیر ضمیر جیہڑا جاگ پؤ گا اکدم، کہو گا، "او بھائی جان، کدھر لے کے چلے باجی نوں؟ باجی نوں گھر چھڈ دیو۔" ایداں دی گل تھوڑی ہوندی آ۔ ہاں، پہلے دیکھنا چاہیدا وی ذات کی آ۔ ہمیشہ آہ خیال رکھیا کرو کڑی واسطے کہ وی ذات ویکھیا کرو۔ شندا ناکام عاشق۔ ہمیشہ کڑی دی پہلے ذات ویکھو، فیر اوہدا سٹیٹس ویکھو کہ وی غریب آ کہ امیر آ۔ بعد چ جے منڈا کم تے کار تے نہ جا سکیا تے اوہ کھوا کھوو دؤ گی کوئی 6 مہینے کہ نہیں؟ تے گلجی کہندے نیں، مس you so مچ۔ تے فہد کھوکھر کہندے نیں، کڑی پھسا لئی پر ویاہ لئی ضمیر۔ تے گلجی کہندے نیں، لولی you. اچھا، تے فیر اوہدا سٹیٹس ویکھو کہ وی جے منڈے نے دیکھو نا اوہنوں نسانا، تے فیر کوئی آرام وی تے کرنا نا 6 مہینے، تے فیر کڑی جے کھوا سکو گی، سٹیٹس ویکھنا چاہیدا۔ ٹھیک آ، پہلاں ویکھ لئی ذات، فیر ویکھیا سٹیٹس، فیر ویکھنا کہ اوہدے بھرا تے بہتے نہیں۔ ہاں وی بھرا بہتے ہون تے اک اک وی ہتھ پیا تے منڈا کدھر نوں جاؤ گا؟ ٹھیک آ، بھرا ویکھنے آ کہ وی اوہدے بھرا کنے آ، تے جے تاں بھرا ہوئے دو چار، چل ٹھیک آ، خیر، جے پنج توں اتے ہوئے تے کم خراب آ، ٹھیک اے۔ تے کم ودھدا اوتھے آ جدوں بھرا پنج ہون دے نال نال سوکھے وی ہون، ٹھیک آ۔ جتھے بھرا سوکھے ہوئے، اوتھے منڈا اوکھا ہو جاندا اے۔ اس کر کے بھرا سوکھے نہیں ہونے چاہیدے۔ ہاں، کڑی جیہڑی اے سٹیٹس وائز ذرا ویل ہونی چاہیدی اے تے ذات پات تہاڈے نال ملنی چاہیدی اے۔ اس توں بعد ویکھی دا اے کڑی دی شکل، ٹھیک آ، کہ وی کڑی منہ متھے وی لگدی آ کہ نہیں۔ فیر تسی سوچ سکدے او وی پیار والی کہانی اگے چلانی آ کہ نہیں چلانی آ، ٹھیک آ۔ آہ ساریاں گلاں، آہ ساریاں ٹپس یاد رکھنیاں اس توں پہلے کہ تسی دل دیاں گلاں چ آؤ، ٹھیک آ۔ آہ دل دیاں گلاں جیہڑا پروگرام اے، ایہہ ایسے کر کے اسی چالو کیتا کہ تہاڈے دل دے اندر جو جو بے غیرتیاں چل رہیاں، اوہناں بارے اسی تہانوں مفید مشورے دے سکیے، ٹھیک اے جی۔ فہد کھوکھر کہندے نیں، کڑی دا بوائے فرینڈ بیک گراؤنڈ وی ویکھو۔ او فہد کھوکھر، you are too great. آہو، تے بوائے فرینڈ بیک گراؤنڈ۔ لو you یار، گڈ۔ ہاں، this is the performance actually. ہاں، توں صحیح شغلی آ۔ اچھا، تے ملک اظہر کہندے، نینا جی، تہاڈی پنجابی بڑی پیاری اے۔ او پنجابی نوں چھڈو، شندے دا کچھ کرو۔ آہو۔ تے گل جی کہندے نیں، بیبو سوہنی چڑیل۔ اچھا۔ تے محمد افضل کہندے نیں، میرے تے 9 سالے جے۔ او تیری خیر۔ کاکا، تیرا کی بنوں؟ توں تاں ساری زندگی بھانڈے ہی دھونے آ۔ اوہنے کہنا، جانو۔ تے توں اگوں کہنا، کانوں؟ اچھا، تے فہد کھوکھر کہندے نیں جی، افضل بھائی، انا للہ۔ ہاں، افضل بھائی واقعی 9 سالے۔ کانوں؟ او مائی گاڈ۔ رمن دیپ کہندے نیں، 2 سال بعد آدمی ہتھ جوڑ کے کہندا، سودھا دیو مینوں، کتھے پھس گیا۔ سودھا دیو مینوں، سودھا دیو مینوں، کتھے پھس گیا۔ پیار دے چکر وچ۔ سودا دیو مطلب، سودا کی؟ 2 سال، رمن دیپ توں بہت زیادہ دس دیا۔ میری بیبو نے تے 2 مہینیاں بعد ہی ہتھ جوڑ تے سی۔ 2 مہینے، صرف 2 مہینیاں چ ہی ہتھ جڑ گئے سی بیبو دے۔ ہاں۔ او مائی گاڈ، میرے ایتھوں گلہاں پیڑ ہون لگ پئیاں ہس ہس کے۔ اوہ جیہڑی گل کیتی اے نا فہد کھوکھر نے، کڑی دا بوائے فرینڈ بیک گراؤنڈ جیہڑا دیکھنا چاہیدا، اوہ بڑی ودھیا گل، بڑے مزے دی گل ہوئی اے۔ اچھا، تے 2 سال بعد ٹھیک اے۔ رمن دیپ، آدمی واقعی ہتھ جوڑ دیندا، لیکن 2 سال ٹو مچ اے۔ ہاں، جلدی جوڑ دیندا۔ اکبر دھون، اکبر دھون وی آ گئے نیں جناب۔ ہائے اکبر دھون صاحب، ویلکم۔ تسی بڑی مشکلاں نال تسی وی اپڑ گئے ایس ڈرائنگ روم چ، ہیں جی۔ ایتھے سارے ایتھے بیٹھے ہوئے گلاں باتاں کردے۔ مسمی کھا تے لئی آ، باہر نوں آن ڈئی۔ مسمی وی کہہ رہی اے میں یوٹیوب تے جانا، میں یوٹیوب تے۔ اکبر دھون صاحب، تسی کداں پہنچے او؟ Very good. کداں پہنچے او؟ ہیں، کاہدے تے آئے او؟ میٹرو تے آئے او؟ ہاں، شہباز شریف میٹرو ایسے کر کے بنائی، اوہدے تے بہہ کے یوٹیوب تے جائیدا۔ تے گل جی کہندے نیں، چھڑا دیو۔ اچھا، سدا دیو۔ اوکے، چھڑا دیو۔ ٹھیک اے، میری جان چھڑا دیو۔ اوکے۔ ہاں، ایہہ گل صحیح اے، لیکن 2 سال بہت زیادہ یار، 2 مہینے بہت، 2 مہینے وی بہت آ، بندہ ہتھ جوڑ جاندا۔ ایکچولی کی اے کہ جیہڑے ساڈے سٹیمنے آ نا، ایکچولی سٹیمنے گھٹ گئے آ۔ ہاں، اک دوجے دی گل برداشت کرن دا بالکل وی سٹیمنا نہیں رہیا۔ ہر بندہ اک دوجے نوں کھان نوں پیندا، ہر بندہ کہندا میں سیانا تے میں تیرے نالوں وڈا، میں تیرے نالوں جینیئس تے میں تیرے نالوں ودھیا۔ اوہ ایسے میں دے چکر چ نا ہر شے آپس چ خراب ہو جاندی۔ گل، جے دل کی لکھ لکھ کے مٹائی جان ڈیا اے۔ ہاں، ٹھیک اے، چھڑا دیو، میں پڑھ لیا، مینوں پتہ چل گیا، چھڑا دیو۔ تے اچھا، کتھے گئے؟ سو گئے سارے؟ ہاں، فہد کتھے گیا؟ اچھا، چپ کر کے ویکھدے رہندے او۔ اوہ مینوں گانا یاد کرن دیو، میں گانا سنانی۔ اچھا، اکبر دھون کہندے نیں، جیسے بھی کر کے آ گیا ہے، آ گیا ہاں ہن۔ نال دو بندے لے کے آنے سی، جے توں سائیکل تے آیا سی تے پچھے بٹھا لینے سی، نہیں تے اگے تے بٹھان دا رواج ہے ہی، تے اوتھے بٹھا کے لے آنا سی، ڈنگ ڈنگ کردیا، ہیں۔ اوہ پرانیاں فلماں چ دیکھی دے گانے، تے مطلب اوہ ہیرو سائیکل تے بیٹھا ہوندا سی، اوہ ڈنڈے جیہے تے اوہ بیوی نوں بٹھا کے تے اوہ لگے پھردے سی۔ اوہ اینی ٹینشن، مطلب جیہڑی اوہ بیک سیٹ تے اوہ اینے اینے اوہناں نے چھجے بنائے ہوندے آ، اوہدے تے بندہ ایزی ہو کے بیٹھ سکدا۔ محمد افضل کہندے نیں، تسی بڑیاں چنگیاں گلاں کردے پئے او اج۔ کی چنگی گل کیتی؟ اچھا، گل جی کہندے نیں، سوہنی بیبو سوہنی۔ آہو، آہو، پتہ مینوں، تینوں پتہ ہن جھڑکاں پے جانیاں، توں جیہڑا مینوں چڑیل کہیا نا۔ ہاں، تے خیر جناب، اج باقی سارے لوک آندے او تے فیر چلے کتھے جاندے او؟ آہ گل مینوں سمجھ نہیں آندی۔ غلط ہو گیا سی۔ اچھا، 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 ٹھیک اے۔ تے کرن دیپ سنگھ کہندے نیں جی، میں تاں چپ کر کے یو دیاں گلاں سندا پیا۔ اچھا، چپ کر کے گلاں سنی دیاں، جے وچ بولو انٹرپشن ہو جاندی اے، لیکن بولدے رہو تے ودھیا لگدا۔ فیر مینوں پتہ چلدا وی ہن اگلا بندہ کی سوچ رہیا، ہاں، اوہنوں کی کہنا اے۔ فہد کھوکھر کہندے نیں، میں اک کڑی نوں کہیا بھینا، نہیں، میں اک کڑی نوں کہیا پھسنا اے، اوہ کہندی ٹائم کوئی نہیں۔ میں کہیا 2 منٹ کڈھ کے فوت ہو جا۔ پتہ کی آ فہد کھوکھر، ایہہ پرانا ہو گیا، ہاسا نہیں آیا، مزہ نہیں آیا، پھکی گل کیتی۔ ہاں، پھکی گل کیتی۔ میری اک اوہ سی سہیلی، تے اوہ کردی ہوندی سی، پھکی گل کیتی۔ ہاں، تے کرن دیپ سنگھ کہندے نیں جی، بول کے کوئی گل نہیں آندی مینوں۔ اچھا، بول کے نہیں تینوں کوئی گل آندی، تینوں سوچ کے آندی، چپ کر کے آندی گل۔ چل ٹھیک اے، چپ کر کے ویکھی جا، it's okay. آہو، تے پر آہ مینوں سمجھ نہیں آندی، تے سارے نویں نویں لوک آئی جاندے، پرانے والے کتھے گئے؟ پرانے والے کتھے گئے؟ کیونکہ اوتھے اوہ نہیں مینشن ہون ڈئے آ۔ آہ کی پرابلم آ؟ ایہہ پرابلم سمجھ نہیں آئی۔ اچھا، مینوں فیر گانا گان دیو، شاید مینوں یاد آ جاوے۔ میرے سنے سنے پیر، توں تے جاندا رہنا شہر، بہتا منگدی نہ تھوڑا، لے دے جھانجھراں دا جوڑا۔ جیہڑا وکدا بازاراں وچ عام وے منڈیا، صندلی صندلی پیراں چ تیرا نام اے۔ پیراں چ تیرا نام اے منڈیا۔ صندلی صندلی۔ کی سی اگے؟ صندلی صندلی۔ I don't know. ہاں، پتہ کرے کی سی یار۔ Oh my God. اچھا، جس گل کہندے نیں، ایتھے لائیو اوکے آ۔ اچھا، مینوں نئیں لگدا سی۔ ہاں، پر تسی کہندے اوکے آ تے ایہدا مطلب اوکے آ۔ ہاں، فہد کھوکھر کہندے نیں، بھل گئی۔ بھل گئی میں، نئیں، بھل گئی میں، بھل گئی او، بھل گئی میں، بھل گئی او جانے، اس رانجھے نال بھلی ڈلی او جوانی امانے۔ اپنے کولوں گانا بنان دا بہت سواد آندا، جناں مرضی گا لو۔ آہو۔ اچھا جی۔ فہد، اوکے۔ گل جی کہندے نیں، YouTube live, star, star, star. Muzaffar حیات کہندے نیں جی، فیر بھل گئے، فیر بھل گئے۔ تے فہد کھوکھر کہندے نیں، نینا، FB توں ایتھے صحیح آ لائیو۔ اچھا۔ ہاں، ایتھے پتہ کی آ، ایتھے ایہہ وی گل آ کہ ہر بندے دی گل دا جوابدہ ہوندا، آرام نال چلیا میسج، اینی زیادہ ٹریفک نئیں آ، تے ایہہ صحیح آ۔ کرن دیپ سنگھ کہندے نیں، اج پورا نئیں یاد ہویا آ لگدا۔ ہاں، نئیں، پورا نئیں یاد۔ میں تہاڈے کن کھا کھا، کھا کھا کے جدوں بولی جانا، بولی جانا، فیر ای یاد ہوگا، اینی چھیتی پورا یاد نئیں ہو سکدا۔ ہاں۔ اچھا، فیر اک ہور ایہدا اگلا پیرا وی اے۔ ایہہ میرے کنڈلاں والے وال، میرے والاں وچ کنڈل تے، نئیں، میرے والاں وچ چھلے، تیرے بنا اسیں کلے۔ یار، بھل گیا۔ جدوں تسی کوئی چیز یاد کرنا چاہو تے اوہ تہانوں یاد نہ آوے نا، بڑی ٹینشن ہوندی اے ذہنی۔ ہاں، دماغ ایداں دا اوہ ہلن لگ پیندا کہ یاد کیوں نئیں آن ڈیا۔ لو جی، محمد افضل آ گئے نیں، کہندے نیں، میرا نام افضل نہیں جی، افضال ہے۔ افضال وے۔ اچھا، افضال صاحب۔ اوکے جی، اسیں اپنے الفاظ واپس لینے آں۔ افضل نوں نئیں، افضال دی گل ہو رہی اے۔ اوکے ہو گیا۔ تے کرن دیپ سنگھ کہندے نیں جی، اسیں تاں پتہ نئیں کنے کو واری سن لینا آ آہی سانگ۔ جے دل کہندے پنج ست کو ہی دکھدے آ لائیو۔ ہاں، پنج ست دکھدے آ، حالانکہ زیادہ لوک گل کر رہے آ۔ محمد افضل کہندے نیں، تسی تیاری ٹھیک نئیں کیتی۔ میرا کیہڑا پیپر سی جیہڑی میں تیاری کرنی سی؟ میں کہیا ٹھیک آ، آپس چ ای گانا، ایداں گا گا کے پکی ہوؤں گی نا میں۔ میرے نال کنے لوک ایداں ای گا گا کے پکیاں ہو کے نا اوہ سنگر بن گئے آ، پتہ؟ اوہ میرے نال اک منڈا ہوندا سی DM digital تے، تے اوہ ہن اج کل سنگنگ کردا، اج کل نئیں، اودوں ای سنگنگ کرن لگ پیا سی، ٹھیک آ، ایداں ای مائیک پھڑ کے گاندا رہندا، گاندا رہندا سی۔ ایڈا بھیڑا، میں کہندی سی، ذرا ہالے پریکٹس کر، میرے نالوں بھیڑا گاندا سی۔ ہن آپ اندازہ لا لو کداں دا گاندا ہونا۔ پر اوہ لوکاں دے فنکشناں تے جا کے پیسے لیندا سی تے گانے گاندا سی۔ میں کہندی سی، یار، تینوں پیسے کون دیندا؟ تینوں تے کوئی چول نہ دوے کہ بئی توں ایڈا بھیڑا گایا، چل پرے ہو کے بہہ، تینوں بعد چ دواں۔ پر اوہنوں دے دیندے سی پیسے۔ ہاں۔ اچھا جی، محمد افضال کہندے نیں جی، تسی تیاری ٹھیک نئیں ہو۔ تے گل جی کہندے نیں، توں یاد نہ آیا، توں یاد نہ آیا، ایسا کوئی دن نئیں۔ اوہدا جیہڑا میوزک وجدا نا، ٹنو نو نو، ٹنو نو نو، اوہ ودھیا وجدا وچ۔ تجھے بھول جانا جانا ممکن نہیں، تو یاد نہ آئے ایسا کوئی دن نہیں۔ ٹونو نونو نونو، آ ودھیا۔ تیرا جادو ایسا چھایا، ہر ذرے میں تجھ کو پایا، چاہے ماحول ہو شور و غل کا، چاہے ہو ویرانہ عالم، ہر پل ہے موجودگی تیری، ہر منظر ہے تیرا منظر، تجھے بھول جانا جانا ممکن نہیں تو یاد نہ آئے، ایسا کوئی دن نہیں۔ ٹونو نو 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 نو۔ آہ کریے۔ آہ ٹونو نو نو کرن واسطے مینوں اینا لما گانا پیا اے۔ اچھا، آہ کون نیں؟ رمن دیپ کہندے نیں، ایہہ سائیڈ وچ پرس ہے کہ سپ ہے؟ پرس ہے میرا بیگ۔ ایہہ آفس لے کے جانی آں، ایڈا وڈا بیگ۔ ہاں، ایہدے وچ سارا کجھ آ جاندا۔ اینا سارا میرا میک اپ، اینے سارے میرے ٹفن، صبح دی روٹی، دوپہر دی روٹی، مسمی، چنے، a lot of things. اچھا، تے فہد کھوکھر کہندے نیں، نینا، اوہ سانگ آندا، پپلاں دی چھاں وے، کافی بہہ جاں گے، کدی بہہ جاں گے۔ جیہڑا رب اوہدی خیر کرے۔ یار، ایہہ گانا کتھوں شروع ہوندا سی؟ پپلاں دی چھاں وے، دوویں بہہ جاں گے۔ جیہڑا وسے وطنوں پرے، رب اوہدی خیر کرے۔ ایداں کر کے سی۔ اچھا جی، تے فہد کھوکھر کہندے نیں جی، پپلاں دی چھاں وے، کدی بہہ جاں وے، جند تیرے ناں لاواں، فیر بھاویں مر جاواں۔ ہیں؟ نہیں، نہیں ٹھاکر، یہ نہیں ہو سکتا۔ اچھا، گل جی کہندے نیں، میوزک کمال سی سانگ دا۔ آہو، میوزک کمال سی۔ میوزک چ تے نینا سنینا دا جواب ہی کوئی نہیں۔ آواز تے اوداں ہی اللہ نے بڑی سوہنی دتی مینوں، ماشاءاللہ۔ فہد کھوکھر کہندے نیں، سانگ دا بیڑا غرق کر دے۔ چل توں گا لے، ایڈا توں مراسی۔ مطلب، I am a common people, you know. تے میرے کولوں جنا آندا سی، میں سنا دتا جداں دا آندا سی۔ ہاں، تے ایہہ کون نیں؟ گل جی کہندے نیں، ایداں ایہدے چ بمب پایا، ایٹم بمب۔ محمد افضل کہندے نیں، تسی کی کمپنی وچ کم کردے او؟ آہو۔ تے گل جی کہندے نیں، بیگ چ کی کی آ؟ بہت کجھ آ۔ ہاں، تے رمن دیپ کہندے نیں، میرے محبوب قیامت ہوگی، آج رسوا تیری گلیوں میں محبت ہوگی، میری نظریں تو گلہ کرتی ہیں، تیرے دل کو بھی صنم تجھ سے شکایت ہوگی۔ تیری گلی میں آتا صنم، نغمہ وفا کا گاتا صنم، تجھ سے سنانا چاہتا صنم، پھر آج مگر آیا ہوں ادھر، یہ کہنے میں دیوانہ ختم بس آج یہ وحشت ہوگی، آج رسوا تیری گلیوں میں محبت ہوگی۔ ہائے ہائے، اگے وی آندا مینوں، سننا تے دسو۔ تو بھی کسی سے پیار کرے، میری طرح تو آہیں بھرے، اور رہے وہ تجھ سے پرے، تو نے او صنم ڈھائے ہیں ستم، تو یہ تو بھول نہ جانا کہ نہ تجھ پہ بھی عنایت ہوگی، آج رسوا تیری گلیوں میں محبت ہوگی۔ او، 4G کا پیکج ختم ہو گیا جے دل دا۔ محمد افضال کہندے نیں، آہ کجھ ٹھیک جے۔ اچھا، گل جی کہندے نیں، پنک کلر دا کی آ؟ پنک کلر دا کشن آ۔ ہاں۔ اک اک گل۔ اچھا، مینوں چھڈ کے پچھے ہر شے تے دھیان دتا۔ آہ کلی دا نئیں کسے نے پچھیا وی آہ کلی کس لئی لائی۔ کلی دا وی پچھ لے، جے دل تینوں اللہ پچھے۔ محمد افضال کہندے نیں، تسی کس کمپنی وچ کم کردے او؟ ہائے، PDF چ کم کرنی آں، ہاں۔ تے ایہہ کون نیں؟ رمن دیپ کہندے نیں، میرے محبوب۔ اوکے، رمن دیپ توں کہیا تے آ ویکھ لا ہن۔ تے علی اسد کہندے نیں جی، جو یاد کرنا، کتھے گیا؟ جو یاد کرنا تھا سانگ، وہ یاد نہیں آیا آپ کو، اور یہ والا سانگ آپ کو یاد ہے۔ ہاں، مینوں ایہہ بچپن دا یاد اے۔ تے ہور جلندھر، امرتسر والے آ گئے۔ چپ کر کے بیٹھے ویکھدے پئے آ، امرتسر والے، کمالپور والے وی ویکھدے پئے آ۔ ہاں، تے ایہہ کون اے؟ دیوار پر فروزی۔ اچھا، فروزی کی آ، ویکھیا، پچھ لیا اوہنے۔ میں سوچیا، ایہنے لکھیا میرا 4G package ختم ہو گیا۔ میں آہی کہن ڈئی سی وی جے دل نے آہ نئیں پچھیا وی آہ فروزی کی آ۔ فروزی کلیاں وا، ہاں، تینوں ٹنگنا ایتھے میں۔ اچھا۔ ماشاءاللہ، thank you, آمین، thank you. ایہہ کون اے؟ جولی، ہاں، جولی لو you, خیر، بھول گیا سب کچھ، یاد نہیں اب کچھ، ہو یہی اک بات نہ بھولی، جولی ہو، جولی لو you ہو۔ اوئے ہوئے، اس کا ایہہ جیہڑا وچ پاندا نا، ہو، بڑا ودھیا لگدا۔ اچھا، رمن دیپ کہندے نیں، بہت خوب، پہلی واری سُر وچ نینا۔ او تیری خیر، رمن دیپ نے تعریف کرتی، ویری گڈ، ودھیا، چنگا ہو گیا ہے۔ اچھا، تے دکھی گانا سی نا، تے دکھ اندروں نکلدا اے تے آواز تے سُر تے لے آپ ای ٹھیک ہو جاندی اے۔ میری آواز چ درد بہت اے۔ کئی لوکاں نے مینوں کہیا، "نینا، تیری آواز چ درد بہت۔" تے کئی چول آ، اوہ کہندے، "کلفیاں ویچیا کر۔" اوئے ہوئے۔ میں نے پوچھا چاند سے کہ دیکھا ہے کہیں میرے یار سا حسیں؟ چاند نے کہا چاندنی کی قسم، نہیں، نہیں، نہیں۔ میں نے پوچھا چاند سے۔ او، نائس وائس جی، کرن دیپ، thank you. تے جے دل کہندے نیں، او میری ہنسی۔ اچھا، رمن دی گل بہت خوب پہلے، اوکے۔ گل جی کہندے نیں، کہاں اڑ چلی، ہاں، او ہنسنی، میری ہنسنی، میرے خیالوں کے پنکھ لگا کے کہاں اڑ چلی۔ بھل گیا سارا، پر میں گا دتا اے۔ او ہنسنی، میری ہنسنی۔ اچھا، چنگا بھلا اوہ والا میں گانا گان ڈئی سی، اوہ چاند سے پوچھا، ہاں۔ چاند سے پردہ کیجیے، کہیں چرا لا، نہیں، کہیں چرا نہ لے چہرے کا نور، او میرے ہمنوا، او میرے حضور۔ اچھا، مینوں آہ گل دسو، باقی سارے کتھے گئے؟ شندا کتھے چلا گیا؟ شندے، کتھے آ توں؟ فہد آ گیا۔ چلا نہ لے۔ تم سنگ نینا لاگے، لاگے نہیں جیارا، پیا پیا بولے جیا، من کا پپیہارا۔ تم سنگ نینا لاگے، سپنوں میں آؤ پیا، کروں ساری بتیاں، تم بن گزاری پیا کیسی کیسی رتیاں، شگن مناؤں کیسے منے نہیں جیرا، پیا پیا بولے جیا من کا پپیہرا۔ اینی سوہنی تے سنکھی تیری نعر آ تے پنگن والا توں منڈیا، تے پنگن والا توں منڈیا۔ آہ نہیں آندا مینوں۔ ہاں، رمندیپ کہندے نیں، میری ماں میں دے منڈا کھنڈا آں، کون ہے جس نوں توں لائن لکھدا ہے؟ آہ کیہڑا گانا ہے؟ ایہہ نہیں آندا۔ اکبر ڈبن کہندے نیں، جناب جی، ہمارے بھی SMS کا جواب دے دو۔ اکبر ڈبن، توں کدھرے نظر آویں تے میں تیرا جواب دیواں۔ توں نظر ہی نہیں آندا، نہ توں کوئی گل کرنا پیا، چپ کر کے ویکھی جان ڈیا، گل تے کر نا۔ ہاں، فہد کھوکھر کہندے نیں، مان کے پپیتا نہیں کھڑ دتا شکر۔ من کے پپیتا چا۔ ہاں، پپیتا وی کہہ سکدی سی۔ اکبر ڈبن کہندے نیں، ویری گڈ، thank you. گل جی کہندے نیں، تجھے تیرا رنگ دا میں تو نہیں، تلجا تیرا رنگ تھا میں تو، تیجا تیرا رنگ تھا میں تو۔ مینوں نہیں آندا۔ خرے جے دل کتھوں کتھوں گانے کڈھ کے لئی آندا، مینوں کی پتا ہووے۔ فہد کھوکھر کہندے نیں، ڈبن۔ تے ڈبن ہی آ، ہور کی لکھیا ہویا؟ ڈبن، میری گل سن نا، تیرا نام میں ٹھیک پڑھنی آں؟ اکبر ڈبن، اکبر ڈبن۔ ہاں، تے اکبر ڈبن ہی آ۔ روٹھے ہو تم، تم کو کیسے مناؤں پیا، بولو نا، بولو نا، خوشبو بن کے آؤں، سانسوں میں بس جاؤں، کیسے تم کو مناؤں، تم جو کہو تم کو مر کے مناؤں پیا، بولو نا، بولو نا، بولو وی۔ تم بن پیا جیا مورا نہیں لاگے، تڑپے ہیں ترسے ہیں ساری رات جاگے۔ آنسو ہیں آنکھوں میں، ہلچل ہے سانسوں میں، لے بھی لو باہوں میں، تم جو کہو تم کو مر کے مناؤں پیا، بولو نا۔ اچھا جی، بس ہن میں نہیں گانا گانا، مسمی ختم ہوئی پئی آ۔ ہاں، تے فہد کھوکھر کہندے نیں ڈبن۔ ہاں، فہد کھوکھر، ڈھبن اے، ڈبن نہیں۔ ڈھبن کی ہوندا؟ مظفر حیات کہندے نیں گڈ نائٹ۔ اوکے مظفر حیات، گڈ نائٹ۔ گل جی کہندے نیں لوک بڑے ہرجائی سارے جلندھر وچ۔ ہاں، گل تیری سٹن آلی نہیں، تینوں تن چار سٹن آلیاں۔ اوہ تے پہلے ہرجائی اے، تیری گل سن کے ہور ہرجائی ہو جان گے۔ جے اوہناں نوں نہ وی پتا ہویا کہ جلندھر آلے ہرجائی ہوندے آ، اوہناں نے فیر ہرجائی ہو جانا۔ اوہناں نے کہنا، لے بئی ایہہ تے ہوندے ہی ایداں دے۔ اچھا، اکبر ڈبن کہندے نیں، میڈم جی، کوئی پنجابی سانگ سنا دیو۔ پنجابی سانگ دسو مینوں۔ اکبر ڈبن کہندے نیں، میڈم جی، کوئی پنجابی سانگ۔ اوکے، گل جی کہندے نیں، مولا میرے لے لے میری جان، مولا میری لے لے میری جان۔ آہ مینوں آندا سی، پر ہن مینوں یاد نہیں آ رہیا کیہڑا ہے۔ مولا میرے، مولا میرے، مولا میرے، مولا ہے عشق محبت جس کے دل میں، اس کو پسند کرتا ہے مولا۔ اچھا، اکبر ڈبن۔ فہد کھوکھر کہندے نیں، جتھے سانگ بھل جاندی، اوتھوں اپنی چولا شروع کر۔ تے میری گل سن فہد کھوکھر، مطلب مینوں تے کتے کتے بھلدا تے فیر میں چولاں شروع کردی۔ توں تے تھرو آؤٹ ای شروع ہو جانا ایں۔ چول توں ای سٹارٹ تے چول توں ای اینڈ۔ ایداں تھوڑی کری دا۔ ہاں، اچھا۔ تے رمن دیپ کہندے نیں، اج دن چڑھیا تیرے رنگ ورگا، او ربا میرے، نا نا نا، او جو تجھے دیکھ کے ہنسے، تینوں دل دا واسطہ، اج دن چڑھیا۔ اچھا جی، وقاص ڈوگر آ گئے نیں، کہندے نیں السلام علیکم۔ وعلیکم السلام وقاص ڈوگر، سنا کداں؟ کداں توں؟ ویلکم تینوں ایتھے آن تے، تے بڑی مشکل ای پہنچیا۔ ہن اسی جان والے آں سارے جنے تے توں آ گیا۔ چل ودھیا، فیر وی آ گیا تے ویلکم آ تینوں۔ اچھا، کرن دیپ سنگھ کہندے نیں جی، جگنی والا سانگ آندا؟ ہاں، جگنی، او ویر میریا جگنی کہندی آ جیہڑی نام علی دا، یا او جگنی جا وڑی مدرسے، اوتھوں پتہ نئیں کی ہویا نسے، جنوں سٹ عشق دی وجے تے فیر میریا جگنی کہندی آ۔ ہاں، میری جگنی دے دھاگے چار، جگنی جا وڑی بازار، اوتھے بڑے بڑے فنکار۔ اچھا، ٹھیک وا جی۔ وقاص ڈوگر، کی حال اے؟ وقاص ڈوگر بالکل ٹھیک، توں سنا کداں بئی؟ بڑی مشکل نال آیا، کی ہویا تینوں؟ فہد کھوکھر کہندے نیں، I am proud to be چول، میری وجہ سے کوئی تو ہنستا ہے، ایہہ کافی ہے۔ تے کی ہویا جے میں وی ہالی تھوڑی تھوڑی چولاں ماردی، انشاءاللہ تے توں نال آندا جاندا رہیں گا، وڈیاں چولاں تیرے جوگیاں مارن لگ پاں گے اسی وی۔ اکبر ڈبن کہندے نیں، کوئی وی سانگ سنا دیو، پنجابی ہونا چاہیدا بس۔ اچھا، میں سنانی آں۔ گل جی کہندے نیں، تیجا تیرا رنگ تھا، میں تے جیا تیرے دنگ تے سے، میں تے تھی تھو تھا تھی میں می کو کو۔ جس دل۔ ہاں، تے وقاص ڈوگر کہندے نیں، تسی دبئی میں ہو؟ آہو جی، میں دبئی چ آں۔ اکبر ڈبن کہندے نیں، ویری گڈ۔ تے گل جی کہندے نیں، جا فیر۔ تے کرن دیپ کہندے نیں، کوئی وی جیہڑا آؤندا ہووے سنا دیو۔ ہاں، سنانی آں کرن دیپ۔ جے دل کہندے نیں، گڈ بائے۔ گڈ بائے، جا فیر توں۔ ہاں، اوہ کیہڑا گانا؟ جاندا اے تے جا سجنا، ایداں کر کے کوئی۔ رمن دیپ کہندے نیں، فہد بھائی جان، کیپ it up جی۔ ہاں، توں دے ساتھ۔ آہو۔ وقاص ڈوگر کہندے نیں، اوکے جی، گڈ، میں بھی ابوظہبی میں ہوں۔ اچھا جی، فہد کھوکھر کہندے نیں، جیب خالی ہووے تاں وی درد بھری آواز نال گاندا بندہ۔ جیب خالی ہووے۔ اچھا، جیب خالی ہووے تاں درد بھری آواز نال گاندا بندہ۔ ہاں، ہو سکدا۔ رمن دیپ کہندے نیں، سانگ دا ایکسیڈنٹ کیتا جا رہیا اے۔ ایکسیڈنٹ سانگ دا۔ او میرے خدا، پنجابی گانا میں اک سنانی آں تے اس توں بعد اسی فنش کرنے آں، ٹھیک آ؟ پنجابی گانا، فہد کھوکھر کہندے نیں، تنکا تنکا ذرا ذرا ہے روشنی سے جیسے بھرا، ہر دل میں ارمان ہوتے تو ہیں، بس کوئی سمجھے ذرا۔ تنکا تنکا ذرا ذرا۔ اچھا، پنجابی سانگ، پنجابی۔ کنا سمجھایا تینوں، سمجھ نہ آیا، کاہنوں کرنا اے دلداریاں۔ تیرے تے گلہ اے سانوں، پاگلا دلاوے، کاہنوں لا لئیاں توں یاریاں۔ لا لئیاں۔ اچھا، اکبر ڈبو کہندے نیں، تھاؤزنڈ نائس۔ تے وقاص ڈوگر کہندے نیں، تہاڈی ایف بی ویڈیو دیکھی، ویکھی، کی سی؟ واقعی سی دا کل تہاڈی یوٹیوب تے آیا واں۔ وقاص ڈوگر، اچھا، اچھا، ایف بی تے ویڈیو ویکھیا تاں میری یوٹیوب تے آیا۔ Okay, I got it. تے ودھیا کیتا توں لیٹ آیا، لیکن ہن اسیں روز ایتھے ملیا کراں گے۔ فیس بک تے میں گھٹ گھٹ جایا کرنا، ہن یوٹیوب تے ہی آیا کراں گے، کیونکہ یوٹیوب دا رزلٹ وی اوکے آ۔ اک تے نیٹ وی ڈاؤن نہیں ہوندا، فوٹو وی ودھیا آندی۔ فہد خود کہندے نیں، نینا اینے گانے نہ گاؤ، پتہ اے بٹ او تسیں۔ صحیح گل اے۔ بٹ بہت گانے گاندے، بہت شغلی۔ ہاں۔ اچھا، گل جی کہندے نیں، کنا سوہنا تینوں رب نے بنایا، دل کرے ویکھدا رہواں، دل مڑدا نہیں لکھ سمجھایا، دل کرے ویکھدا رہواں، کنا سوہنا تینوں۔ رمن دیپ، چرخے دے ہر ہر گیڑے ماہی میں تینوں یاد کراں، چرخے دے ہر ہر گیڑے، کدی آ تتڑی دے ویہڑے ماہی میں تینوں یاد کراں۔ چلو بس بہت اے، میں کہیا زیادہ سر چ آ گئی، تسیں بے ہوش ہی نہ ہو جاؤ کدھرے۔ لو جی، رمن دیپ کہندے نیں، یار فہد، پاکستان وچ وی ایہہ سیلری مار لیندے نیں۔ یار فہد، پاکستان وچ وی سیلری مار لیندے نیں۔ نہیں، ہاں، پاکستان چ وی مار لیندے۔ میرے چینل والے میری سیلری ماری 2 مہینیاں دی۔ ہاں، چھڈنی نہیں، پر میں جدوں گئی، میں قسمیں کجھ کر دینا اوہناں نوں۔ رمن دیپ کہندے نیں، یار، اچھا، اکبر ڈبن کہندے نیں جی، 5000 نائس۔ Thank you اکبر ڈبن۔ اچھا، گل جی کہندے نیں، ہاں جی، نیٹ وی کٹ نہیں کردا، اوکے آ، اوکے۔ فہد کھوکھر کہندے نیں جی، انج لگ رہیا گن پوائنٹ تے گانا گوا رہیا کوئی تہانوں۔ کرن دیپ سنگھ کہندے نیں جی، گل نے میرے فیورٹ سانگ سنا دتا۔ گل بھائی نے میرا فیورٹ سانگ سنا دتا۔ اچھا، کرن دیپ دا فیورٹ سانگ اے تیرا؟ ودھیا۔ نصرت فتح علی دے سارے جیہڑے سانگ آ، بہت فٹ تے بہت ہٹ۔ ہاں، مینوں آپ بہت ودھیا لگدے۔ تے اوہناں دی آواز نہیں کوئی کڈھ سکدا۔ اخیر ہی ہو گئی۔ تے خیر جناب، اچھا، سارہ خان اینڈ آغا علی۔ گل جی کہندے نیں جی، سارہ خان اینڈ آغا علی۔ ہاں، سارہ خان نوں تے میں ویکھیا وی اے، میرے نال ہی ہوندی سی، سنیا وی ایہنوں میں۔ سارہ خان۔ وقاص ڈوگر کہندے نیں نیٹ۔ کی نیٹ؟ تے فہد کھوکھر کہندے نیں جی، رمن بھائی، سیلری تے معمولی گل اے، میرا باس تے مت وی ماردا اے۔ ایہہ گل بالکل صحیح اے۔ اچھا جی، چلو ہن میرا خیال اے کہ سارے آپ تسیں وی تھک گئے ہووو گے تے مینوں بھکھ شدید لگ گئی اے۔ تے اس توں پہلے کہ میں ہور سلو ہو جاواں، وقاص ڈوگر کہندے نیں، سلو وا تہاڈا نیٹ۔ نہیں، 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 ٹھیک اے۔ اچھا، کرن دیپ سنگھ کہندے نیں، اوکے بائے، نیٹ سلو چل رہیا بائے۔ اچھا، اوکے جی۔ تے فہد کھوکھر کہندے نیں جی، نینا کل آنا؟ ہاں، ہاں، سیم ٹائم، 8:30۔ ہاں، سیم ٹائم، سیم جگہ، اگلے ہی دن فیر مر جانی مینوں آن کے ملیں۔ میں تے، نہیں، میں تے کوٹھے اتے چڑھیا کبوتر اڈان لئی، اوہ وی چڑھی سی چبارے چا جنج نوں ہڈان لئی۔ میں تاں اڈدی کبوتری نوں واجاں ماردا سی، اڈدی کبوتری نوں واجاں ماردا سی، اوہنوں انج لگا واج میرے لئی گھڑی۔ سیم ٹائم، سیم جگہ، سیم ٹائم، سیم جگہ، اگلے ہی دن فیر مر جانی اوتھے آن کے کھڑی۔ تے آ مر جانی کل سیم ٹائم، سیم جگہ آن کے کھڑی ہوؤ 8:30 وجے، ٹھیک آ؟ آ میرا پروگرام اپنے اپنے فرینڈز نوں یوٹیوب توں شیئر کر دینا، ٹھیک آ، اوہناں دے واٹس ایپ نمبر تے، واٹس ایپ تے، اوہ تاکہ اوہ وی سانوں جوائن کر لین، ٹھیک آ، تاکہ ساڈے جیہڑے فرینڈ آ تھوڑے جیہے ودھ جان۔ اوکے، مزہ لگو گا، شغل لگو گا۔ ٹھیک ہو گیا جی، ساریاں نوں میرے ولوں بہت بہت بائے۔ اپنا بہت سارا خیال رکھنا، اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ نینا شینا نوں اجازت دیو۔ سویرے جمعہ، جمعے دی نماز ضرور پڑھنا، جمعے دی نماز پڑھ کے اک دوسرے واسطے دعا کرنا، اللہ تعالیٰ خوش ہون گے۔ اور باقی رب راکھا، ہور کی آ۔